او جے چشمہ ہووے تے میں مرشد ویکھنا اور رچا لکھ لکھ چشمہ ایک کھولا تے ایک او کچا تے اتنا او ڈٹھیا او مینوں صبر نہ آئے تے میں ہور کتے او پجا تے مرشد دا دیدار ہے باہو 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 سونے مرشد دا دیدار ہے باہو سونے مرشد دا دیدار ہے باہو سونے مرشد دا دیدار ہے باہو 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 مینوں لکھ کروڑا